الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن الكريم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم بلند آواز الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. اس سارے وڈے چھوٹے جوان بزرگ جتنے بیٹھے ہو آقا کریم دی ذات تے اچھی آواز نال درود پاک سناؤ. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین صلاۃ و سلاما علیک یا سیدی یا رسول اللہ. اللہ پاک جل شانہ دا بہت بڑا فضل و احسان آج دنی اس مقام تے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے نام پاک دی محفل سجاؤن دی توفیق عطا فرمائی. خالق کائنات اساں ساراں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے. اس علاقے دے انہاں تمام بزرگاں اور بھائیاں نو مبارکباد پیش کرے سا جنہاں نو اللہ پاک نے اس سونا اہتمام کرن دی توفیق بخشی ہے. اللہ پاک تمام دی محبت قبول فرماوے اور سب نو اپنی بارگاہ چوں جزائے خیر عطا فرماوے. میں مشکور ہاں برادرہ محمد فیاض ساکی جنہاں نے دعوت دیتی. آپ لوکاں نال ملاقات دا موقع میسر آیا. اللہ پاک آج دی حاضری دا صدقہ اساں تمام دی دنیاوی بہتر فرمائے اور آخرت دے اندر بھی کامیابی عطا فرمائے. اللہ پاک دا احسان کہ اس رب ذوالجلال نے اسانو کلمے اور ایمان دی دولت عطا فرمائی ہے. دنیا تے لا تعداد لوگ موجود ہیں جڑے اللہ پاک دیاں کروڑاں نعمتاں استعمال کر دیں لیکن کلمہ کوئی نہیں، ایمان کوئی نہیں، بندگی کوئی نہیں، سجدہ کوئی نہیں. یہ اللہ دی شان ہے اور اسارے تے بہت بڑا انعام ہے کہ اللہ پاک نے کلمہ بھی عطا کیتا ہے، ایمان بھی عطا کیتا ہے تے اپنا شکر کرن دی توفیق بھی عطا فرمائی ہے. اللہ پاک اعلان کر رہے ہیں کہ ایمان والو کائنات دے اندر لکھاں کروڑاں ارباں لوگ بے ایمان ہیں،
کلمے دی دولت کوئی نہیں، اسلام دی روشنی کوئی نہیں، اور گمراہی زلالت اندھیراں دے اندر زندگی بسر کر رہے ہیں۔ تساں خوش بخت آؤ، تانوں رب نے کلمہ عطا کیتا ہے، تانوں ایمان عطا کیتا ہے، تانوں اسلام عطا کیتا ہے، تانوں اچھے برے دی تمیز عطا کیتی ہے، تانوں زندگی گزارن دا خوبصورت ڈھنگ عطا کیتا ہے۔ جان دے ہو اس ساری کرم نوازی کہندی ہے، اس سارا فضل کہندہ ہے، اس سارا صدقہ کہندہ ہے۔ مولا کہندہ ہے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ نے توارے تے اس سارا فضل فرمایا اور سارا احسان فرمایا اور انعام فرمایا کہ تانوں شان والا رسول عطا فرمایا۔ اے رسول دا صدقہ ہے، کلمہ بھی پڑھ دے آؤ، ذکر بھی کر دے آؤ، رب نو بھی من دے آؤ، رب دے سجدے بھی کر دے آؤ۔ کوئی پتھر نو پوجن والا، کوئی لکڑ نو سجدے کرن والا، کوئی چاند نو خدا منن والا، کوئی سورج نو خدا منن والا۔ مسلمانوں توجہ کرو، اج کلمہ بھی پڑھے، ایمان بھی ملا ہے۔ اگر حضور نہ آندے اج تارے کل کلمہ کوئی نہ ہویا، پتھران دے پجاری ہوا، لکڑا نو سجدہ کروا، اج تارے اندر بھی شرک ہویا، اج تارے اندر بھی بدراہی اور گمراہی ہویا، اج تارے اندر بھی طرح طرح دے پتان دے سجدے ہونا۔ اگر رب نو من دے آؤ، رب نے نا تے جانا قربان کر دے آؤ، رب نو تکے مولا نہیں تکا، رب نو بغیر تکے بغیر ویکھے رب نال اتنا پیار کر دے آؤ۔ اس سارا صدقہ ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ سرکار دا دنیا تے میلاد ہویا، نبی نے رب دا کلمہ عام کیتا، اے حضور دا صدقہ رب دا عرفان بھی مل گیا ہے، ایمان بھی مل گیا ہے، رب دا قرآن بھی مل گیا ہے۔ ترا سبحان اللہ اچھی آواز نہ رکھ سو۔ ایک اے بڑا شکر پڑھدا پیاں بھائی راستہ بڑا اوکھا ہی تے پہنچ بھی گیا تے اگو ساؤنڈ چنگا متھے لگائے، ساؤنڈ چنگا متھے لگائے۔ اے اللہ پاک دا بہت شکر ہے کہ انشاءاللہ تقریر تو میں مزے دی سنے سا، بس سن دے ویسو تے سبحان اللہ کھین دے ویسو، ذرا بلند آواز نہ لاکھو سبحان اللہ۔ لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا۔ اے ایمان والو اللہ نے تمہارے تے کتنا کرم کیتا، کلمہ کوئی نہیں، نماز کوئی نہیں، روزہ کوئی نہیں، زکوٰۃ کوئی نہیں، اللہ دا قرآن اس کائنات دے اندر نازل کوئی نہیں ہویا، اچھائی برائی دا فرق کوئی نہیں بیان ہویا، ہر پاسے اندھیرے، ہر پاسے تاریکیاں، ہر پاسے جناب گناہی گناہی، اپنیاں بچیاں نو اپنے ہتھاں دے نال زندہ دفن کرنے ہونا ایک قوم دی عادت ہے۔ اللہ نے کائنات تے انعام کیتا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ 12 ربیع الاول دے دن سونے نبی دا میلاد ہو گیا، سرکار دا صدقہ رب نے کائنات وچ روشنیاں عطا فرمائیاں، نور عطا فرمائے، اجالے عطا فرمائے، ہدایت عطا فرمائی، کلمہ تے ایمان اور قرآن اور اپنا عرفان عطا کیتا۔ مسلمانوں خدا دی قسم ہے اج کائنات دے اندر جتنی بہار نظر آ رہی ہے اے صدقہ حضور دے میلاد دا نظر آ رہی ہے۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ بڑی توجہ دوستان گرامی، رب دا قرآن اٹھا کے تکیا، انبیاء کرام علیہ السلام دے بڑے پیارے پیارے قصے اور واقعات پڑھے، انہاں دے قوماں دے حالات پڑھے۔ ایک گل بار بار نظر آئی، اللہ دے نبی تشریف لے آئے، رسول جلوہ گر ہو گئے، قوماں نو ہدایت دا راستہ تکایا، جس ویلے قوماں بگڑ گئیاں، نافرمانی تے اتر آئیاں، گناہ تے اتر آئیاں، رب نے انہاں تے گرفت فرمائی، عذاب نازل کیتا، کہیں واسطے زمین پھاڑ دیتی، کہیں واسطے آگ برسا دیتی، کہیں واسطے پتھراں دی بارش کر دیتی، کہیں دیاں شکلاں خنزیر وانگوں کر دیتیاں، اور کہنوں بندر بنا دیتے گئے۔ کیوں؟ او گناہ کارن، او خطا کارن، او نافرمانن رب نے بربادی پھیلائی، تباہ کر دیتا، ملیاں میٹ کر دیتا۔ لیکن جل ویلے اس امت دی واری آئی، آقا دی امت دی واری آئی، اج گناہ اساڈے کول وی پچھلیاں امتوں تو زیادہ گناہ، پچھلیاں امتاں تو زیادہ گناہ، اج اے
احساس بھی کوئی نہیں کہ سود کتنی وڈی لعنت ہے. اسارے پورے معاشرے دے اندر اس سود دی لعنت عام ہو چکی ہے, حالانکہ خدا رسول دے نال اے اعلان جنگ ہے. اسانو خبر بھی کوئی نہیں کہ جوا کتنی وڈی برائی ہے. یہ برائی بھی اسارے معاشرے دے اندر عام ہو چکی ہے. شراباں اج پیتیاں جا رہی ہیں, غلط تے گندے لچے کام اج کیتے جا رہے ہیں. بے حیائی اور بے غیرتی دا بازار اج گرم ہو چکا ہے. بے پردگی عام ہو چکی ہے. ہر گناہ اج مکمل طور تے عروج تے پہنچ چکا ہے. مولا تباہی کیوں نہیں, بربادی کیوں نہیں؟ او ایک گناہ کرن تو برباد کر دے میں. اساں لکھاں گناہ کر کے سلامت, اساری کائنات سلامت, اسارے گھر بار سلامت, اساری اولاد سلامت. رب ذوالجلال نے فرمایا اے نبی دے امتیو, تمہارے اعمال اور تمہارے کرتوت تا اتنے گندے تو ان برباد کرنے وہاں, ملیاں میٹ کرنے وہاں, تمہاریاں شکلاں بدلنے وہاں, لیکن میں تو ان برباد نہیں کرنا. مولا کیوں؟ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. احسان منو میں شان والا رسول دا امتی بنا چھوڑا ہے. نعرہ بیلا منگنا پوسی اگو تے امیدیں لیندے راسو. نعرہ سنا, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری حیدری. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. اساں تھوڑے ہور اگے ٹر گئے, بڑی توجہ, تھوڑے ہور اگے ٹر گئے. حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے گناہ کیتا. حضرت موسیٰ علیہ السلام نے اعلان فرمایا یا قوم, اے میری قوم, انکم ظلمتم انفسکم باتخاذکم العجل. تساں بچڑے نو, گاں دے بچے نو اپنا خدا بنایا, اس نو سجدے کیتے, ایک سونے دا بت بنایا گاں دے بچے دا, اور اس نو سجدے شروع کر دیتے. اے بڑا ظلم کیتا ہے, بڑا ظلم کیتا ہے, بہت بڑا گناہ کیتا ہے. قوم نے آکھا اے موسیٰ علیہ السلام ہن اسارے واسطے حکم کیا ہے؟ فرمایا فقتلوا فتوبوا الی بارئکم. اللہ دی بارگاہ توبہ کرو, تانوں توبہ دا حکم ہے. انہاں آکھا توبہ دا طریقہ کیا ہے؟ اللہ پاک توبہ دا طریقہ بیان کر رہے ہیں. فرمایا فقتلوا انفسکم, ایک دوسرے نو مارو, ایک دوسرے دیاں گردناں کپو, تلواراں چاؤ, مار دھاڑ شروع کر دیو. تلواراں چائیاں, گردناں کٹن پہ گئے. ایک نیند دے اندر 70,000 بندہ مارا گیا. کتنے ہزار؟ 70,000 بندہ ایک دن دے اندر مارا گیا. رب تعالی اعلان کیتا فتاب علیکم, ہن تمہاری توبہ قبول ہو گئی ہے. 70,000 بندے مر گئے. حضرت موسیٰ علیہ السلام نے سجدہ کیتا, یا اللہ اگر سارے مر گئے, اگر سارے مر گئے, تیرا کلمہ کون پڑھسی, تینوں سجدے کون کرسی, تیری عبادت کون کرسی؟ ہن توبہ قبول کر لے. رب ذوالجلال نے فرمایا فتاب علیکم, ہن توبہ قبول ہو گئی ہے. بڑی توجہ دوستو, حضرت موسیٰ علیہ السلام دی قوم ایک گناہ کر دیے, 70,000 بندے قتل کروا کے انہاں دی توبہ قبول ہوندی ہے. جس ویلے میرے آقا کریم دی امت دی گل آئی, سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دیوان دی گل آئی, آقا کریم علیہ السلام دے غلامہ دی گل آئی, یا اللہ اساں تے لکھاں گناہی چائی بیٹھے ہاں, اساں اپنی کھولی اپنی جولی گناہاں نال بھری بیٹھے ہاں, نامہ اعمال خطاواں نال پر کیتی بیٹھے ہاں. یا اللہ اساڈی توبہ دا طریقہ کیا ہے؟ اساں خون بہاونا پوسی, اساں قربانیاں دیونیاں پوسن. یا اللہ اساں کیڑیاں مشکلاں چ گزرنا پوسی. رب ذوالجلال نے جواب دیتا اے نبی دی امت, او ہورن تساں ہو رہے, انہاں دا سائیں ہو رہی, تہاڈا سائیں ہو رہے, انہاں دا طریقہ ہور, تہاڈا طریقہ ہور. او بڑیاں مشکلاں چ گزر کے گناہ معاف کرے نیان تہاڈے واسطے بڑا آسان ہے. مولا کیڑا طریقہ آسان ہے؟ فرمایا بس اگر گناہ ہو جاوے, رب دا قرآن ہے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک. سونا امت نو دس دے اگر گناہ کر بیٹھے آؤ, یار دے بوئے تے آونا تہاڈا کام ہے, بخش دیونا میرا کام ہے. دوستو میں شعر نہیں سنا رہا, کسی بزرگ دا قول نہیں سنا رہا, اللہ دا قرآن سنا رہا, اور لفظ لفظ دا میں امانت دے نال دیانت دے نال ترجمہ کرے سا, کوئی جھوٹ نہ ہو سی, کوئی اس اندر خرابی نہ ہو سی. رب تعالیٰ نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا, اے سونا محبوب اگر تیرے امتیوں کول گناہ تھی ونجے, بخشاون دا طریقہ اے ہے
जाऊक ओ तेरे कोल आवंजन, तेरे कदमत आवंजन, तेरे कोल आके तेनू वसीला बना के फस्तगफिरुल्लाह वत अल्लाह कोल माफी मंगोन, या अल्लाह बख्श दे सी। फरमाया नहीं अजा थोड़ा काम होर बाकी है। मौला होर केड़ा काम बाकी है? फरमाया मैं तुआरे नहीं देखना, मैं यार वाल तकड़ा है। फस्तगफिरुल्लाह तुसा माफी मंगनी है। वस्तगफरा लहुमुर रसूल, अगर मेरा रसूल मन गया लवजदुल्लाह तव्वाबर रहीमा। ए नहीं देखना कितने गुनाह करके आए हैं, ए देखना है मेरे यार दे बूहे ते आए हैं। ए अल्लाह दा कौल है, अल्लाह दा फरमान है। और अज तक मेरे आका करीम दी सुनहरी जालियां दे उत्ते सावी प्लेट दे अंदर सुनहरे हरफां दे नाल एक कुरान दी आयत लिखी हुई है, वलौ अन्नहुम इज़ ज़लमू अनफुसहुम जाऊक। सोना कोई भी गुनाह कर बावे तेरे बूहे ते आ जावे। ओ जनाब वसीला किथे? ए वसीला कुरान विच कोनी। तुसा वसीले दियां गल्लां क्यों करेंदे हो? सुनो दोस्तो, वसीले दा लफ्ज भी कुरान दे अंदर है और वसीले दा माना भी कुरान दे अंदर है। लफ्जन भी कुरान विच वसीला आया है, मानन भी कुरान विच वसीला आया है। इन्हें लोकां दियां गल्लां सुन के अन्ने भा न टुर पे करो, अपने उलमा कुल पाके कोई सवाल जवाब कर गिदा करो। खुदा दी कसम है इस रूए जमीन ते अगर ऐन कुरान ते हदीस के मुताबिक रब ने अकीदा अता कीता है, या रसूल अल्लाह वाला नु अता कीता है। जरा सुभान अल्लाह उच्चा खाए। लफ्ज़ वसीला, लफ्ज़ वसीला, या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह, ऐ ईमान वालो अल्लाह तू डरो। वबतगू और लभो इलैह, अल्लाह दी बारगाह दे अंदर अल वसीला, वसीला वसीला तलाश करो। वबतगू इलैहिल वसीला, अल्लाह फरमांदा है मेरे कोल आओ तो वसीला घिन के आओ, वसीला लब के आओ। रब दा फरमान है, मौला वसीले दा फायदा क्या है? फरमाया तुसा गंदे मंदे गुनाहगार बदकार दुआ करे सो, मैं मन्ना न मन्ना मेरी मर्जी, कबूल करा न करा मेरी मर्जी, मैं सुना न सुना मेरी मर्जी। ये ले आओ तो उन्ना दा वसीला घिन के आओ। ये नाल मेरा वादा है उजीब दावत दाई इज़ा दान, ओ जेड़े वेले मंगने रब उन्हां नूं अता कर लेंदा है। उन्हां अल्लाह दे वलियां दा ते अल्लाह दे नबियां दा वसीला लेके आओ ताकि जेड़े वेले उन्हां दा वास्ता पाओ। रब ये न वेखसी कौन मंगण वाला है, वसीला किस दा दे रहे है, उसका सदका तुम्हारी बख्शिश कर दी वैसी, उसका सदका तुम्हारी झोली भर दी वैसी। ये लफ्ज़ वसीला है और ये मानन वसीला है। वलौ अन्नहुम इज़ ज़लमू अनफुसहुम जाऊका, गुनाहगारो गुनाह हो गए मेरे यार दे बूहे ते आओ, बख्शवावन मेरे नबी दे दरवाजे ते आओ, बख्शवावन मेरी सरकार दे दरवाजे ते आओ। रब ऐलान कर रहे हैं कि ऐ ईमान वालो नबी कलमा देवन च वास्ता, इस्लाम सिखावन च वास्ता, खुदा नाल मिलावन च वास्ता, रब दा कुरान पहुंचावन च वास्ता। हुण अगर गुनाह बख्शवावन है तो गुनाह बख्शावन च मेरे नबी दा वास्ता। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी। तो दोस्तों इतनी आसान तौबा हो गई, इतनी आसान। फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बाअस फ़ीहिम रसूला, एक गुनाह करके भी पछतावा दिया ते दर्द दियां ठोकरां खावा दिया ते दू बख्शिश ते माफी दा ऐलान न सुन पावा। ए सोने नबी दा मैं एहसान कीता है, तुहानू हुजूर दा उम्मती बना छोड़म। एक बार ना घिन दिया रब तुहाडे गुनाहां दी माफी अता फरमा रहे हैं। ओ जी कल तहान ते अज कोई नन, कल ता हुजूर सहाबा किराम दे अंदर पाने हन, जलवा करन ते वसीला हन ते हुण ता जनाबे वाला वसीला कोई नहीं, ओ ता कब्र दे अंदर तशरीफ घिन गए। हुण कित्थों वसीला आया? अल्लाह अकबर। मेरे आका करीम ने कोई गल कोई मसला अधूरा नहीं छोड़ा बल्कि पूरा सहाबा किराम नु पढ़ाया और पढ़ा के असानू दसाया कि लोको
عقیدہ او رکھنا ہے جڑا پاک محمد کریم نے اپنے پیارے صحابہ کرام نو عطا فرمایا ہے. او جی کل تہن تے اج کوئی نہیں، کل ہن تے اج کوئی نہ، اے تیرا عقیدہ ہے. آپ میرے آقا نے کیا عقیدہ دیتا اور صحابہ نے کیا عقیدہ گدا. میرے آقا رسول کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے میرے پیارے صحابہ کرام، حیاتی خیر لکم و مماتی خیر لکم، میرا تواڈے اندر راونا بھی چنگا ہے، میرا تواڈے کولو ٹور وجنا بھی تواڈے واسطے چنگا ہے. آقا اے دوہائی کم کیویں چنگے؟ فرمایا میں تواڈے اندر ہاں، جبریل آندا ہے، قرآن نازل تھیندا ہے، میں تانوں دین سکھانا، اے تواڈے اندر راونا بھی چنگا ہے. تے جلے ویلے میں ٹور ویسا، میں قبر دے اندر باسا، اس ویلے تواڈے عمل میرے کول پیش کیتے وے سن. اگر چنگے کام کرے سو میں اللہ دی تعریف کرے سا، اگر گندے کام کرے سو میں قبر وچ با کے بھی تواڈے واسطے دعا کرے سا. میرے آقا تعلیم دے رہے ہیں کہ کل بھی میں تمہارے واسطے وسیلہ، آج بھی میں تمہارے واسطے وسیلہ. دنیا دے اندر رہ کے بھی وہ دعاواں کرن والے تے قبر دے اندر بیٹھ کے بھی وہ دعاواں کرن والے ہیں. وہ پہلے بھی بخشاون والے، ہن بھی بخشاون والے. حضور دس رہے ہیں کہ میں دنیا چاہیاں پہلا سجدہ دعا تواڈے واسطے، رات جاگا پہ سارا سجدہ دعا تواڈے واسطے، غاراں دے اندر گیا کیتے سجدے دعاواں تواڈے واسطے، لا مکان تے گیا رب نے پوچھا سونا مانگ، مولا زمین تے بھی امت واسطے، عرشاں تے بھی امت واسطے. اور قبر وچ جاون لگے صحابہ نے کان لائے، لب ہل رہے رب امتی جاون لگا بھی دعا امت واسطے. فرمایا قیامت تک میں قبر دے اندر با کے بھی تہاڈا وسیلہ تہاڈی بخشش دی دعا کردا رہا سا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. ابن ماجہ، ابو داؤد المستدرک صحیح سند دنال اوس بن اوس راوی میرے آقا کریم نے فرمایا اے میرے صحابہ ان من افضل ایامکم یوم الجمعہ، دہاڑا چو وڈا دہاڑا جمعے دا دہاڑا ہے. جمعہ مسلماناں دی عید ہے. اے عید کیوں بن گئی؟ او جی عیداں تا دوئن، اے تریجی کتھوں آئی؟ تریجی تا جمعے والی عید ہے. اور دوستو اے پہلی عید ہے، دوسری عید ہے، پہلی عید الفطر ہے، دوسری عید الاضحی، تریجی جمعے والی عید ہے. تے انہاں سارا تو جڑی پہلی عید ہے میلاد مصطفیٰ والی عید ہے. کیونکہ حضور دا میلاد نہ ہوندا اس زمین نہ بنیندا، آسمان نہ بنیندا. حدیث لولا گواہ جو کچھ بنایا سونے یار واسطے بنایا، اور خود اعلان فرمایا کہ اے پیارے حبیب کریم علیہ السلام اگر تینوں بناونا مقصود نہ ہوندا زمین و سما لوح قلم کچھ بھی نہ بنیندا. اس واسطے میرے امام نے ترجمہ کیتا زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے. میں تمہارے واسطے سریکیچ کریں دا پیاں، میں نو مزہ اردو چاہندا ہے لیکن تساں ہن میں نو اردو دا مزہ بھی گھنو دیو نال سبحان اللہ ماشاءاللہ داد دیو، پتہ لگے کہ امام اہل سنت امام محمد رضا خان دا کلام پڑھا جا رہا ہے. ذرا اونچا کو سبحان اللہ. زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، دہن میں زباں تمہارے لیے، بدن میں ہے جاں تمہارے لیے، ہم آئے جہاں تمہارے لیے، اٹھیں بھی وہاں تمہارے لیے. تمہاری چمک، تمہاری دمک، تمہاری مہک، تمہاری جھلک، زمین و فلک، سما کو سمک، یہ سکہ نشان تمہارے لیے. اشارے سے چاند چیر دیا، گئے ہوئے خور کو پھیر دیا، گئے ہوئے دن کو عصر کیا، یہ تاب و توا تمہارے لیے. ہم آئے یہاں تمہارے لیے، اٹھیں بھی وہاں تمہارے لیے. دوستان گرامی سب کچھ اللہ نے میرے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نے واسطے پیدا فرمایا. میں جڑی گل کریں دا پیاں جناب والا اگر اے عید میلاد والی نہ ہوندی، نہ جمعے والیاں عیداں ہوندیاں، نہ کپڑاں والیاں عیداں ہوندیاں تے نہ بکراں والیاں عیداں ہوندیاں. اے ساریاں عیداں، اے ساریاں خوشیاں رب نے عید میلاد دا صدقہ عطا فرمایا ہے. میلاد آدھن پیدائش نو آقا کریم دی
میلاد ہوئی اساری عید ہو گئی مسلمانہ دی عید ہو گئی کیونکہ او نہ آندے کلمے کون پڑھا دے مسلمان کون بنا دے رب دے قرآن کون سنا دے اس ساریاں عیداں اور ساریاں شب راتاں تے ساریاں خوشیاں رب نے میلاد والی عید دا صدقہ عطا فرمائیاں میرے آقا کریم نے فرمایا اے میرے صحابہ ان من افضل ایامکم یوم الجمعہ جمعہ دا دین وڈا دین آقا دی وجہ کیا ہے فرمایا فیہ ولد آدم اس دیہڑے حضرت آدم دا میلاد ہویا ہے حضرت آدم دا میلاد جمعے نو ہویا یعنی حضرت آدم نو اللہ نے جمعے نو پیدا کیتا عربی دے اندر پیدائش نو میلاد آکھا ویندے جس دین حضرت آدم دا میلاد ہوئے او جمعہ عید بن ونجے تے 12 ربیع الاول نو تو صرف آدم دا نہیں سارے نبیاں دے امام دا میلاد ہوئے وقت عید میلاد کیوں نہ تھی وے عید میلاد کیوں نہ بنے میرے آقا کریم نے فرمایا فیہ ولد آدم وفیہ قبضہ اس سے دیارے حضرت آدم دا میلاد اس سے دیارے حضرت آدم نے پردہ بھی فرمایا او دی پردہ بھی جمعہ توات عید کیوں ہے عید تو حضور نے بنائی حضور فرما دے نے کہ پیدائش بھی اس سے دیارے تے وفات بھی اس سے دیارے لہذا غم منایا کرو عید نہ منائی کرو دوستو نہیں اس سال بڑی توجہ رکھے سو غم یا سوگ ترائے دہاڑے اسلام نے اندر ترائے دہاڑاں تو زیادہ جائز نہیں اور دوسری گل سوگ انہاں دا کیتا ویندے جڑے مر وینے اللہ دے نبی مردے نہیں زندہ اللہ پاک تے انبیاء کرام زندہ ہن میرے آقا کریم اگے کیا ارشاد فرما رہے ہیں اے میرے صحابہ فیہ نفخہ وفیہ ساقہ جمعے دے دی سور پھونکا ویسی تے جمعے دے دی انساناں نو قیامت جمع کیتا ویسی اگے حضور تعلیم دے رہے ہیں عقیدہ دے رہے ہیں بڑی توجہ نال فرمایا میرے صحابہ اکثرو علی من الصلاۃ فی جمعے دے دی درود زیادہ پڑھا کرو آگ زیادہ پڑھا کرو ان صلاتکم معروضتن علیہ تہاڈا درود میں کولو پہنچ دے تہاڈا درود میں سننا تہاڈا درود میں کل پہنچ دے ہن صحابہ نے اگلا سوال کیتا کہ یا قالو یا رسول اللہ آقا ساڈا سوال ہے فرمایا پوچھو صحابہ کیا پوچھنا چاہندے ہو آقا کیف تورد صلاتنا علیک وقد ارمت اساڈا درود تہاڈے تے کینے پہنچی جرلے ویلے تساں قبر وچ اتر ویسو مانا اے ہے کہ حضور آج تا سن دے ہو آج تا جواب دین دے ہو کل جرلے قبر وچ اتر ویسو اساں اون ویلے درود پڑھساں او سن سو یا نہ سن سو او بھی پہنچ سی یا نہ پہنچ سی جواب آسی یا نہ آسی میرے آقا نے جواباً فرمایا میرے صحابہ ان اللہ عز و جل حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء اللہ نے مٹی تے زمین تے حرام کر دیتا ہے کہ وہ نبیاں دے جسمانو کھاوے مٹی زمین اللہ دے پیغمبراں اور نبیاں اور رسولاں دے جسمانو نہیں کھا سکتی حضرت ابو دردہ دی روایت اے الفاظ بھی ہیں ان اللہ عز و جل حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء اللہ نے مٹی تے حرام قرار دے دیتا ہے کہ انبیاء دے جسمانو کھاوے فنبی اللہ حیون بس اللہ دا نبی زندہ فنبی اللہ حیون بس اللہ دا نبی زندہ فنبی اللہ حیون بس اللہ دا نبی زندہ یرزقو اللہ دا نبی قبر وچ زندہ بھی ہوندے تے اللہ انہاں نو رزق بھی عطا فرماندا ہے گویا حضور آقا کریم علیہ الصلوۃ والسلام میرے پاک لجپال نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم صحابہ دا ذہن بنا رہے ہیں کہ اے میرے صحابہ کرام جس ویلے میں ٹر ونجا اے نہیں سوچنا کہ ٹر گئے ہن نہیں سن گئے کل وسیلہ ہن تے اج وسیلہ کوئی نہ فرمایا انبیاء دے جسماں نو کھادا نہیں ویندا او زندہ ہونے انہاں نو رزق عطا کیتا ویندا میں قبر وچ پا کے بھی تواڈے واسطے بخشش دیاں دعاواں کرے سا میں تواڈے درود سن سا میں تواڈے دروداں جواب
جواب دے سا گویا میرے آقا کریم صحابہ نو عقیدہ دے رہے ہیں کہ اے صحابہ اے جڑا محمد کریم صلی اللہ علیہ وسلم والا اللہ نے تانوں وڈا وسیلہ عطا کیتا ہے، اے عارضی وسیلہ نہیں، نو چار دہاڑاں دا وسیلہ نہیں، اج ہے تے کل ختم ہو جاون والا نہیں، بلکہ اج بھی حضور دا وسیلہ تواڈے واسطے ضروری ہے تے قیامت تک واسطے حضور دا وسیلہ تواڈے واسطے ضروری ہے۔ اے اللہ پاک دا اعلان ہے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤ۔ ہن توجہ دوستو، او قبر دے اندر موجود ہیں، او قبر دے اندر زندہ، او سارے درود سن دے پین، او سارے دروداں دے جواب بھی دے دے پین۔ ہن جناب اعلی آقا کریم علیہ السلام دا وسیلہ توجہ رکھے سو، تھوڑی جی توجہ رکھے سو، آقا رسول کریم دے در تے ونجنا اے ضروری ہے۔ ہن اس دیاں دو صورتاں، ایک صورت یہ ہے کہ سرکار دے مزار تے جا کے حضور دا واسطہ پیش کرو، وسیلہ بناؤ، اور دوسری صورت یہ ہے جڑا نہیں پہنچ سکدا، ویزا کوئی نہیں، ٹکٹ کوئی نہیں، خرچہ کوئی نہیں، او کیویں وسیلہ بناوے، او کیویں یار نو مناوے۔ پہلی صورتحال سرکار دے مزار تے حاضر ہوئے اور وسیلہ بنایا، رب تعالی قبول کر دے۔ دوستو مشہور محدث حافظ ابن کثیر تفسیر ابن کثیر دے اندر نقل کر دے آقا رسول کریم دا غلام امت دا بہت بڑا امام علامہ محمد عتبی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے کنت جالسا عند قبر النبی، میں آقا دی قبر دے کولو بیٹھا ہم۔ سمجھ آندی پئی نہیں آندی پئی؟ اکا چٹی جٹکی سرائے کی بولدا پیاں، ایک لفظی اردو دا وچے نہ پیا ملیندا تے ہونی سمجھنا آوے تا تانوں کون سمجھاوے؟ ذرا اچا کچا سبحان اللہ۔ دوستان گرامی توجہ کرے سو، حضرت امام عتبی فرمانے کنتو جالسا عند قبر نبی، میں حضور دی قبر دے کولو بیٹھا ہم، جا اعرابش، ایک دیہاتی بندہ ٹر آیا حضور دے در تے آ گیا، قال، اور اس نے آکھا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ ہن سارے ایک بار مل کے پڑھساں الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ اے جناب کتھوں گھنایا ہو، اے کتھوں بنایا نیچا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، کتھوں دیاں گلاں نہ کرو، ذرا اپنی نماز پوری سناؤ چا، یا درود نماز دے وچے بھی تانوں نظر آوے سے السلام علیکہ ایھا النبی، جو اے سونا نبی تیں تے سلام ہوے، اڈے بھی السلام علیکہ، اتھے بھی السلام علیکہ، اڈے بھی یا اتھے بھی ایھا، جیڑا مینا یادا اوہ مینا ایھا دا، یا بھی سامنے آلے نو پکارن واسطے، ایھا بھی سامنے آلے نو پکارن واسطے۔ اے درود 5 ٹائم نماز دے وچ پڑھنا واجب ہے، واجب ہے، نہ پڑھو نمازاں نہیں تھی دیا۔ او جی درود ابراہیمی بہو چنگا ہے، میں آکھے بہو چنگا ہے، اساں بار بار پڑھ دیاں، نمازاں دے اندر پڑھ دیاں تے بار بھی پڑھ دیاں درود ابراہیمی، لیکن کہیں کل پوچھو تو صحیح نماز وچ درود ابراہیمی پڑھنا کیا ہے تے السلام علیکہ ایھا النبی جو پڑھنا کیا ہے؟ ہر مفتی تو نہ کیسی درود ابراہیمی پڑھنا سنت ہے تے السلام علیکہ یا ایھا النبی پڑھنا اے فرض ہے، اے واجب ہے۔ درود ابراہیمی اجا عبدہ و رسولہ تک پہنچ چکے ہو، درود ابراہیمی نہیں پڑھا، سلام پھیر دیو، امام پھیرا ہے تسائیں پھیر دیو، تہاڈی نماز تھی ویسی۔ تے اگر السلام علیکہ ایھا النبی جو نہیں پڑھا تے امام سلام پھیر دیتا ہے، تانوں اجازت کوئی نہیں، پہلے سلام پڑھ سی وقت سلام پھرے سی، پہلے نبی تے سلام پڑھ سی وقت سلام پھرے سی۔ یا اللہ اگر ایویں پھیر دیتا، فرمایا نماز قبول کوئی نہیں، تے فرض چھوڑ دیتا ہے، تے نماز تا واجب چھوڑ دیتا ہے، نبی تے سلام چھوڑ دیتا ہے۔ جناب درود ابراہیمی دا بڑا ثواب ہے، او نماز وچ پڑھنا سنت ہے تے السلام علیکہ ایھا النبی جو پڑھنا واجب ہے، واجب ہے۔ اس
اس بغیر نماز تھی ویندی ہے، نبی تے درود و سلام بغیر نماز نہیں تھی دی۔ السلام علیکہ ایھا النبی، حضرت شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی نے فرمایا جرلے ویلے اتھے پہنچو السلام علیکہ ایھا النبی، اس عقیدے نال پڑھو سونا نبی سندا پیا ہے تے جواب بھی رہندا پیا ہے۔ حضرت امام غزالی نے فرمایا جرلے ویلے اتھے پہنچو السلام علیکہ ایھا النبی، نبی دا تصور گھناؤ تے سوچ کے پڑھو کہ نبی سونا سندا بھی ہے تے سانو جواب بھی عطا فرمائندا پیا ہے۔ حضرت شاہ ولی اللہ نے فرمایا جس ویلے اس مقام تے پہنچو السلام علیکہ ایھا النبی، اے تصور گھن کے پڑھو کہ سونا نبی سندا بھی ہے تے سانو جواب بھی دیندا پیا ہے۔ اے میں جڑا وقفہ گھننا ہونا اے نعرے واسطے گھننا ہونا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، سیدی مرشدی، او سیدی مرشدی۔ اس دیہاتی نے پڑھیا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، ہائی دیہاتی لیکن درود و سلام پڑھدا پیائی، اور پڑھے لکھاں تو وہ دیہاتی چنگا جڑا نبی تے سلام تا بھیجیندا کھڑا ہے۔ وہ دیہاتی پڑھن لگا السلام علیکہ یا رسول اللہ، ہائی دیہاتی لیکن بندہ بڑا سمجھدار ہے۔ علامہ عتبی فرمانے بڑے ادب نال اکھاں جھکا لیاں، درود پڑھا تے اکھاں چوں اتھرو وڑ پے تے آکھن لگا آقا یا رسول اللہ سمعت اللہ تعالی یقول، میں اللہ دا قرآن سن کے آیا، رب دا حکم گھن کے آیا۔ میرے اللہ نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ، گناہگارو حضور دے بوئے تے آؤ، وت رب تو دعا کرو، وت رسول تورا سفارشی تھی ونجے، لَوَجَدُ اللَّهَ تَوَّابًا رَحِيمًا، میں تورے سارے گناہ بخش دے سا، معاف کر دے سا۔ آقا میں اللہ دا قرآن سن کے آیا تے گناہاں دے ڈھیر گھن کے آیا تے توانو وسیلہ بناون آیا تے گناہ بخشواون آیا۔ قد جئتکا مستغفرا لذنبی، میں تواڈی درگاہ تے اپنے گناہ بخشواون کیتے آیا۔ مستشفعا بکا، آقا میری شفارش کرو، شفاعت کرو، حضور میرے حامی بنو، میرے مددگار بنو، رب کولو مینوں اے دفتر بخشوا دیو، گناہ معاف کرا دیو۔ علامہ عتبی فرمانے اور روندا رہا، مسجد نبی جا کے بہ گیا، حتیٰ کہ غلبتنی عینیہ، میری اکھاں تے نیندر دا غلبہ آ گیا، میں نیند چلا گیا، اندے اکھ لگی، دل والی اکھ کھل گئی۔ فرمایا رأیت النبی صلی اللہ علیہ وسلم، مینوں سونے نبی دا دیدار ہو گیا۔ آقا نے جلوہ دکھایا اور فرمایا میرے غلام علامہ امام عتبی جات اس عرابی نو خوشخبری دے چا، خوشخبری دے چا، فبشر ہو، اس نو خوشخبری سنا، بشارت سنا، ان اللہ قد غفر لہو، بے شک اللہ نے اس دے سارے گناہاں نو معاف کر چھوڑا ہے۔ اے میرے آقا دا دربار، قیامت تک اگر کوئی حاضر ہو سی، آج بھی سرکار دی جالی مبارک دی اتے اس سونی آیت لکھی ہوئی ہے تے گناہگاراں نوں دعوت دتی جا رہی ہے، اے گناہگارو گھبراونا نہیں، موچا نہیں ہونا، سرکار دے در تے آونا ہے، سرکار دا واسطہ دے ہونا ہے۔ کل بھی انہاں دا صدقہ بخشش آئی، آج بھی انہاں دا صدقہ بخشش ہے۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، مومنہ تے اللہ نے وڈا احسان کیتا کہ شان والا رسول عطا کیتا۔ اگے توجہ دوستو، اگے توجہ، جڑا اٹھے ٹر گیا او تا واسطہ بنا کے گناہ بخشوا گیا، جائیں کل ویزا کوئی نہیں، ونجن دا خرچہ کوئی نہیں، اس واسطے کیا ہے رب نے فرمایا میں تونوں ہر مسئلے دا حل دے سا، ہر مسئلے دا حل قرآن دے اندر ہے۔ مولا اساں گھر با کے اگر گناہ بخشاونا چواں حضور دا واسطہ کیویں دیواں، نبی دے در تے کیویں پہنچاں، رب نے فرمایا غم نہیں کرنا، میرا سونا نبی جسم دے نال مدینے دے اندر تے نگاہ
دے نال ہر مومن دے سینے دے اندر اے میں جملہ نہیں بنا کے اکھیندا پیا، اے رب دے قرآن دا ترجمہ کریندا پیا۔ میرے اللہ نے ارشاد فرمایا، میرے رب نے ارشاد فرمایا، النبی جو اسادہ اے سونا نبی اولا بہو نیڑے بالمومنین مومنہ دے بہو نیڑے، ایمان آلہ دے بہو نیڑے، من انفسہم انہاں دیاں جانا تو بھی زیادہ نیڑے۔ فرمایا سونا نبی ایمان آلہ دیاں جانا تو بھی زیادہ نیڑے وستے ہیں۔ اے مائک پر رے دوستو، اے مائک پر رے میرا چہرہ نیڑے، اے چہرہ پڑے میرا سینہ نیڑے، اے سینہ پڑے دل نیڑے، دل پڑے دھڑکن نیڑے، دھڑکن پڑے جان نیڑے، تے مدینے والا سلطان جان تو بھی زیادہ نیڑے۔ اسادہ نبی مومنہ نیا جانا تو بھی زیادہ نزدیک ہے۔ رب اعلان کر رہے ہیں نبی توڑے تو پرے نہیں، حضور توڑے تے نظرہ رکھ دے۔ یا ایوہ النبی جو انا ارسلنا کا شاہدہ، اے غیب دیاں خبران دے من والے رسول تینوں میں گواہ بنا چھوڑے، امت واسطے گواہ بنا چھوڑے۔ آج جو کر دے ودیاں کل میرے نبی نے گواہی دے منیے، اسادے ایمانہ تے گواہی دے منیے، اسادے کلمہ تے گواہی دے منیے، اسادے قرآنہ تے گواہی دے منیے، اسادے ایمانہ تے گواہی دے منیے، اسادے اسلامہ تے گواہی دے منیے، حضور گواہی دے منیے۔ مولا انہ کلمہ پڑھائے، اے مسلمان اے قرآن والن ایمان والن، لیکن دوستو گواہ تا او تھی دے جڑا اکھا نال ویکھنا لاؤں دے، کنہ نال سنا لاؤں دے، جڑا موقع تے موجود نہیں، سنی سنائی گواہی نامنظور ہے۔ فرمایا سونا نبی توڑا گواہ بن گیا ہے۔ مولا کیویں گواہ بن گیا ہے؟ فرمایا سنو جس ویلے خلوت دے اندر ہوندے ہو، ایک تو انو توڑا خدا ویکھن والا ہے، ایک تو انو توڑا مصطفیٰ ویکھن والا ہے۔ النبی جو اولا بالمومنین من انفسہم، اسادہ نبی مومنہ نیا جانا تو بھی زیادہ نیڑے۔ رب نے حضور نو شان تے مقام بخشیے، اس واسطے نماز السلام علیکہ ایوہ النبی جو باقی رکھا تاکہ کوئی بھی پڑھے تو اس نو آکھو بھائی وہ سن دے پین، اگر نہیں سن دے تا علیکہ کیوں پڑھا جا رہے ہیں، یا کیوں آکھا جا رہے ہیں، نبی نو کیوں پکارا جا رہے ہیں؟ بڑی توجہ دوستو، میرے آقا رسول کریم النبی جو اولا بالمؤمنین من انفسہم، فرمایا توڑیاں جانا تو بھی زیادہ نیڑے۔ مولا ہن بخشاون دا طریقہ کیا ہے؟ فرمایا گناہ تھی گئے، روزے تے نہیں آ سکدا، مدینے حاضری نہیں دے سکدا، مکہ المکرمہ حاضری نہیں دے سکدا، تو خام نہ کر۔ مولا کیا کرا؟ فرمایا بس دل وچ جھاتی پاویں، سونے نبی دا تصور لے آویں، لباں تے سونے محمد دا نا گھناویں، میں بخش دے سا۔ یار نال تیرا تعلق ہونا ضروری ہے، نبی نال واسطہ ہونا ضروری ہے، سرکار وال چہرہ کرنا ضروری ہے، دل وچ حضور دا ادب ہونا ضروری ہے، نبی دے نا دا عشق ہونا ضروری ہے، سرکار دے نا تے دھڑکنا ضروری ہے، سرکار دی محبت رونا ضروری ہے۔ بس نبی نال تعلق قائم رکھا ہے۔ میں اے نہیں ویکھنا کتنے گناہ کیتی کھڑے ہو، میں اے ویکھنا ہے صدقہ تے واسطہ کہندا دتی کھڑے ہو۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ دوستو آج بھی گنبد خضرا دے اندر بے کے اپنی امت دے حال تو آگائیں، تبلیغی نصاب دے اندر مولوی زکریا نے لکھا کہ علامہ مولانا عبدالرحمن جامی نعت گھن کے ٹر پہ بار بار لوٹایا، یہ لے آخری بار اجازت مل گئی، مولانا جامی پہنچے اور دو بندے نعت پہ پڑھ دیان۔ او نعت جڑی مولانا جامی نے لکھی ہے آپ برداشت نہ کر سکے، آپ بے ہوش ہو گئے، آقا نے جلوہ کرایا، میرے غلام کیوں تڑپ رہے ہیں؟ حضور نعت میں لکھی ہے، نہ کہن دکھائی نہ سنائی، ایک کون نعت میری ہے، پڑھ دے کوئی ہور کھڑے۔ حضور نے فرمایا جامی اسا تینو بار بار کیوں روکے؟ تو جاننے آقا کیوں؟ فرمایا اس نعت دی وجہ تو تینو روکے، اس نعت دی وجہ تو اے پڑھن والے
فرشتے کلام تیرا، پڑھتے او کھڑے کلام تیرا، حضور میں کیوں نہ پڑھا؟ فرمایا جامی جڑی نعت تیں لکھیے تے کرے قلم لکھتا گیا ہے، تیرا نبی تکدا رہے، تیرا قلم لکھتا گیا ہے، تیرا نبی تکدا رہے، تو درد نہ لکھ کے میرے درد تے آ رہے آئیں، اگر تو کھڑ کے میرے روزے تے اے نعت پڑھیا مینوں روزے چوں باہر آ کے تینوں سینے نہ لامنا پویا۔ اے جامی تیں اٹھے لکھیے، میں اتھے تک رہا، تو آ رہے ہیں میں لوٹا رہا، تو آ رہے ہیں میں لوٹا رہا۔ میرا نبی دا امتی جتھے بھی ہوئے نبی دیاں نظراں تو اوجھل نہیں ہے، کائنات نبی دے قدماں چ حاضر ہے تے میرا سونا نبی ناظر ہے۔ ناظر آدھن ویکھن والے نو، حاضر آدھن حاضر تھیون والے نو۔ حاضر ناظر دا مطلب ہے کہ ساری خلقت نگاہ مصطفیٰ دے اندر حاضر ہے، اور نگاہ مصطفیٰ پوری کائنات تے ناظر تکن والی ہے۔ ہاں علامہ شرف الدین بصیری نے آقا کریم دا قصیدہ لکھا، 17 سال دا فالج پہ ہوئے، لاچار مجبور موت دے قریب تر ہو گئے، قصیدہ لکھ کے سوئے، آقا جلوہ گر ہوئے، حضور نے رحمت والا ہاتھ پھیرا، 17 سال دا فالج ٹر گیا، فرمایا نعت سنا۔ حضور کیڑی نعت؟ فرمایا جڑی اج لکھی ہے میں اوہ سننا آیا۔ امتی کتھے بیٹھے؟ آقا گنبد خضرا چو سماعت کر لیں، آپ نے سنائی، سرکار نے ویندا ویندا رحمت والی چادر بھی عطا فرمائے۔ فرمایا صبح اٹھا گھر وچ نور بھی ہے، خوشبو بھی ہے، اجالا بھی ہے، تے میرے جسم وچ شفا بھی ہے، تے جڑی چادر حضور نے عطا کیتی ہے او بھی میرے سرانے نال پئی ہوئی ہے۔ دوستو امتی جتھے بھی ہوئے نگاہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر ہوندے۔ اور دوستو میں بھی بڑا لمبا سفر کرنا ہے تے میرے تو بعد تسا ہور بھی بہو کچھ سننا ہے، اس واسطے میں بہو طوالہ تے نہیں جا سکتا، میں اختصار وال آ رہا، ذرا اونچی آواز نال سبحان اللہ۔ تقریر مزہ کیتا یا کونا کیتا؟ وقت کیتا استواج گاج کے آنکھوں نا سبحان اللہ۔ لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا۔ آقا یا رسول اللہ حضرت سرکار سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آقا ایک گل ترسو، فرمایا پوچھ میرے غلام حضور کیا قیامت میری شفاعت کرے سو؟ فرمایا ضرور کرے سا۔ آقا ملاقات کیڑی جگہ تے تھی سی؟ میرے آقا کریم نے فرمایا میرے کل کوثر تے آونی اتھے مل پسا۔ حضور ہور کتھے؟ فرمایا میزان تے مل پسا۔ حضور ہور کتھے؟ فرمایا پل صراط تے مل پسا۔ ایک کوثر کیا ہے دوستو؟ قیامت پانی پیون دی کوئی جھا نہ ہو سی، ایک کوثر ہے تے کوثر دا مالک اللہ نے حضور نو بنا چھوڑا ہے۔ کوثر اسے نو ملنا ہے جس نو میرے نبی نے عطا فرماونا ہے، جس نو سرکار نے نہیں دیونا۔ او پیاس دی وجہ تو پھلک سی مرسی تڑپ سی، اس نو پانی دی ایک بوند بھی نہیں ملنی۔ اے میزان کیا ہے؟ ایڈے نیکیاں تے ایڈے بدیاں تولیاں میں سن۔ اساڈے کل کیا ہے؟ اساڈے کل تو نیکی دا نشان بھی کوئی نہیں، گناہاں نال بھرے بدیاں۔ حضور نے فرمایا غم نہیں کرنا، تائیں بعد چاونا ہے، تمہارے رسول نے پہلے جلوہ گر ہونا ہے۔ اے پل صراط کیا ہے؟ اے بڑی لمبی تے تاریک اندھیری راہ اور گزر کے بننے تلے بھادا سمندر ہے، او کیویں گزر سا؟ لوگ تک کٹ کٹ کے ڈھاندے پین۔ فرمایا غم نہیں کرنا، تساں بعد چاونا ہے، رسول نے تمہاری سلامتی دا نعرہ پہلے لاونا ہے۔ رب سلم امتی، رب سلم امتی، رب سلم امتی۔ کوثر تے گئے حضور دا صدقہ ملا، میزان تے گئے نبی دا صدقہ کامیاب ہوئے، پل صراط تے گئے حضور دا صدقہ پار ہوئے۔ مولا جتھے جتھے ویندے پیاں اتھے اتھے سرکار دا جلوہ تھیندا پیا ہے۔ فرمایا دنیا چ آدھے جہان وت اتھے تا اتھے کون تے اتھے تا اتھے کون؟ اج ویکھ لو جدے جدے ویکھ سو میرے محمد دے جلوے نظر آسو۔ اس سرکار دیاں شاناں رب نے حضور نو عطا فرمائیاں، اور فرمایا اے لوگو دنیا دے اندر بھی میں جس نو جو عطا کیتا ہی سونے پاک محمد کریم دا صدقہ عطا کیتا ہی، تے قیامت دے اندر بھی جس نو جو عطا کرے سا سونے پاک محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دا صدقہ عطا فرمائے سا۔ میرے پیارے آقا رسول محترم سید دو عالم نور مجسم
صلی اللہ علیہ وسلم صحابہ کرام علیہ رضوان نو اعلان کر رہے ہیں. حدیث بڑی طویل ہے, میں 4 لفظوں دے اندر بیان کر رہے ہیں, ذرا توجہ بھی کرو تو سبحان اللہ بھی آکھو, ذرا پوری توجہ سبحان اللہ. دوستو بڑی توجہ, میرے آقا کریم دی طویل حدیث چند لفظوں دے اندر بیان کر رہے ہیں. فرمایا قیامت دری 1.25 میل تے سورج زمین تانبے وانگوں تپ رہی ہے, تو لوگ پیاس دی شدت تو مر رہے ہیں اور گرمی تو تڑپ رہے ہیں. اللہ پاک یا اللہ حساب شروع کر دے, یا اللہ حساب, سال 2 سال سالاں تے سال گزر وے سن, حساب شروع نہ ہو سی, جواب نہ مل سی, لوگ پریشان تھی کہ آکھ سن اس تو دوزخ سڑ ونیاہا تا چنگائی, ایک قیامت دی گرمی اسانوں برباد کر رہی ہے, کوئی حساب نہیں, کوئی نہیں سنوائی, کوئی جواب نہیں آ رہا. لوگ کا کہ سن آؤ کوئی وسیلہ لبھاں, وسیلے واسطے حضرت آدم دے در تے ٹروے سن, اے اللہ دے نبی آدم علیہ السلام مدد کرو. فرما سن اذهبوا الی غیری, کہیں ہور کل ٹر ونجو. حضرت نوح علیہ السلام, حضرت ابراہیم علیہ السلام, حضرت موسیٰ علیہ السلام, حضرت عیسیٰ علیہ السلام, ہر نے جواب دے ونے اذهبوا الی غیری, کہیں ہور کل ٹر ونجو. کتھے ونجاں جتھے سنی ونجے. حضرت عیسیٰ علیہ السلام نے فرماونا اذهبوا الی محمد صلی اللہ علیہ وسلم, میرے پاک محمد کریم دے در تے جاؤ, جتھے جاون والا خالی نہیں مردہ, جتھے جاون والا خالی نہیں مردہ. بڑی توجہ دوستو, یہ حضور دے در تے آسن, آقا یا رسول اللہ, میرے آقا کریم نے فرمایا سب نے آمنا ہے, سب نے آمنا ہے, اپنے پرائے سب نے آمنا ہے, اور جڑے اتھے ایک نبی دا وسیلہ نن مندے اتھے سارے نبیاں دا وسیلہ مان لے سن. سب نے آمنا ہے تے آ کے پکارنے یا رسول اللہ انظر حالنا, یا حبیب اللہ اسما قالنا. آقا نظر کرو, فریاد سنو, پریشان حال, غم نے گھیر رکھا ہے, پیاس نے برباد کر چھوڑا ہے, زمین تڑپا رہی ہے, سورج جلا رہا ہے, میدان محشر ہے. آقا خدا سندا نہیں پیا, جواب نہیں پیا دیندا, منیندا نہیں پیا, راضی نہیں پی تھیندا. حضور کرم کرو. میرے آقا کریم نے جواب نہیں دیونا بلکہ فرماونا ہے انا لہا, انا لہا, اج میں تواڈے کمے آونا ہے, اج میں تواڈی شفاعت کرنی ہے, اج میں تواڈی بگڑی بناونی ہے. حضور نے فرمایا میں سجدہ کرے سا, حساب شروع تھی بے سی, میں وت دوجا سجدہ کرے سا, میری امت دی بخشش دا سامان شروع تھی بے سی, پہلا سجدہ کیتا, حساب شروع ہو گیا. مولا مولا حساب طے کرنے, مولا جنت طے بھیجنے, مولا دوزخ طے وننے, مولا پاک پروردگار عالم حساب و کتاب تیرا, جنت دوزخ تیری. اے در در تے امت نو کیوں پیا پھرے نے, اے مخلوق نو در در تے کیوں پیا پن میں نے. وت آئے حضور دے در تے, حضور من گئے تا تو بھی من گیا, حضور من گئے تا تو بھی من گیا. مولا آپے کیوں نہیں منیندا, آپے کیوں نہیں سندا, آپے کیوں نہیں راضی تھیندا. میرے رب نے جواب دیتا, توجہ ہے تو سبحان اللہ اونچا کھو. فرمایا لوگو میرا قول بدلدا نہیں, میرا طریقہ بدلدا نہیں, میرا طریقہ بدلدا نہیں, میرا قول بدلدا نہیں, میرا قول بدلدا نہیں, میرا طریقہ بدلدا نہیں. مولا تیرا قول کیا ہے, بڑی توجہ, مولا تیرا قول کیا ہے. فرمایا میرا قول ہے, میرا قول ہے, رب دا قول سن لو. ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک, اے گناہگارو گناہ تاں بخشے سا جو نبی دے در تے آسو, حضور دے در تے آسو تو میں راضی تھی سا, نبی دا وسیلہ بنا سو تو میں توارے تے راضی تھی سا, تواری بگڑی بنے سا, توارے گناہ بخشے سا. فرمایا میرا قول ہے, میرا قول بدلدا نہیں. دنیا دے اندر گناہگاراں نو وی ایو اعلان ہے اور قیامت دے اندر وی خطا کاراں نو ایو اعلان ہے. اتھے بخشے سا تاوی در مصطفیٰ دا صدقہ بخشے سا, اتھے بخشے سا تاوی در مصطفیٰ دا صدقہ بخشے سا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. بخشش ہو گئی, نجات ہو گئی, جنت دا راستہ تک لیا, راستہ تک لیا, سرور آ گیا, سکون آ گیا. فرمایا لوگو آج دوست کیوں ہوا, دوست کیوں ہوا. لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا, رسول دا احسان ہے جس نے تو جنتی بنا چھوڑا ہے. اور قرآن چ واضح لفظاں فرمایا کنتم علی شفا حفرۃ من النار, تساں دوزخ دے کھڈے تے کنارے تے کھڑے آئے, دوزخ دے کھڈے تے کنارے تے کھڑے آئے. مطلب کیا ہے, تساں دوزخ ونجن والے آئے, فانقذکم, میرے نبی نے تو جنتی
بنا چھوڑا ہے۔ دوستو، معزز مہمان خطیب اہل سنت حضرت علامہ مفتی غلام عباس صاحب تشریف لا چکے اور تھانوں بڑا پیارا خطاب سنے سن۔ میں آخری جڑے الفاظ ضروری سمجھے نا او 5 منٹاں دے اندر پیش کر کے اجازت چاہساں۔ پہلی گل دوستو، نماز، روزہ، حج، زکوٰۃ، کعبے دے طواف، کعبے دا اعتکاف، 100 سال زندگی، ساری عمر سجدے، ساری عمر طواف، ساری عمر اللہ دا ذکر تے ٹر دے ٹائم دل دی تختی تے آقا دی ذات واسطے اتنا سارا بھی میل ہے نا، وہ 100 سال دی عبادت والا دوزخی ہے، وہ جنت نہیں جا سکدا جتنے تک دل دا شیشہ حضور دی محبت نال چمک نہ رہا ہوئے۔ تمام عبادتاں جسمن تے ایمان انہاں جسماں دی جان ہے تے اللہ دے حبیب دی محبت ایمان دی بھی جان ہے۔ بغیر ایمان دے اسلام قبول نہیں تے بغیر ادب اور محبت رسول دے ایمان قبول کوئی نہیں۔ اس واسطے اپنے ایمان مضبوط کرو، آقا کریم نال اپنیاں محبتاں ہور پکیاں کرو، ذات رسول صلی اللہ علیہ وسلم تے انگوٹھے چم لینا، اے جھنڈے لہراونا، اے لنگر پکاونا، اے درود و سلام پڑھنا، اے سرکار دی آمد دیاں خوشیاں مناونیاں، اس گل دی دلیل ہے اللہ نے تواڈے سینہ نو نبی پاک دی محبت عطا فرمائی ہے۔ لیکن دوستو، محبت دی ایک وڈی نشانی بھی ہے، سرکار دی محبت دی وڈی نشانی 5 ٹائم دی نماز ہے۔ 5 ٹائم دی نماز، یہ بڑے سلجھے ہوئے تے سمجھدار بندے میرے سامنے بیٹھے، اس گل تو اچھی طرح تو آگاہ ہونا چاہیے۔ کلمے تو بعد پہلا فرض نماز ہے، جس نماز نہیں پڑھی اس اسلام والی پوڑی دی پہلی سیڑھی تے ہی پیر نہیں رکھا۔ قیامت دنی پہلی پوچھ نماز ہے، پہلی پوچھ، اور فرمایا اتھے اگر جواب بن گیا یعنی نماز ہوئی، باقی سوال آپیں حل تھی ویسو۔ اتھے اڑ گیا تو بس اڑ گیا، برباد ہو گیا۔ کاروبار کرو، دکانہ چلاؤ، زمینہ چھل چلاؤ، کھیتوں کھلیان پانی لاؤ، اللہ تعالیٰ کھیتیاں برکتاں عطا فرماوے، اللہ تعالیٰ ہر قسم دی غیبی مصیبتاں تو تواریاں زمینہ تے توارے گھرانو محفوظ فرماوے۔ لیکن سب تو اہم کام نماز ہے، اے نماز والا کام کر گھن سونا، اللہ توارے دوچھا کمہ دے اندر آپے برکت عطا فرما رہے سی، آپیں برکت عطا فرما رہے سی۔ ماواں نماز چھوڑ دیتی، پھیڑا نماز چھوڑ دیتی، دھیاں نماز چھوڑ دیتی، ٹی وی دا دور ہے، بے حیائی دا دور ہے، ناچ تے گانے دا دور ہے، دوستو بس موبائل فون دا دور ہے، ساری رات ٹی وی اور انٹرنیٹ دا دور ہے، نوجوان برباد ہو گیا۔ ارے تو راتی 3 گھنٹے موبائل تے گلاں کرے نے تے میسج کرے نے، 5 گھنٹے انٹرنیٹ کھیر دیں، خدا دے قرآن دا ایک پارا پڑھ گھنیا تو رب کتنا درجہ عطا فرماوے آچا، درود دی تسبیح پڑھیا تو رب تینوں کتنا مقام عطا فرماویا، کلمہ پڑھیا، استغفار پڑھیا، ماں پیو دی خدمت کر گھنیا، ماں مردی پئیے، پیو مردہ ودہ علاج نہیں کریں دا، 5 روپے دا کھنگ والا سیرپ گھن کے نہیں دیندا، ہاتھ کہیں ڈاکٹر تے حکیم تے نہیں دکھیں دا، رات انہاں دا سر نہیں دبیں دا، انہاں دی خدمت نہیں کریں دا۔ سن لو، جس تے ماں پیو ناراض ہیں نہ رب نو راضی کر سکدا ہے نہ رسول نو راضی کر سکدا ہے، جس نے ماں تے پیو نو آج خدمت کر کے راضی کر لیا، اس نے رب نو بھی راضی کر لیا، رسول نو بھی راضی کر لیا۔ دوستو، نماز پڑھساں یا نہ پڑھساں، اللہ تعالیٰ سارا نو 5 وقت دی نماز پڑھن دی توفیق عطا فرماوے۔ جو میں چند گزارشات کیتیاں مالک قبول و منظور فرماوے۔ دوستو، میں تقریر بعد اچ کرن دا مینوں شوق ہے آخر تے، لیکن مسئلہ اے ہے بھئی میں کفتاں دا ٹائم گوجرا والا دتا ہویا ہے، اور اتو پتہ نہیں کتنے گھنٹاں دا سفر ہے، راستے کتنا راستے، کتنیاں ٹرالیاں تے کتنے شہر، بس یہ دعا کرے سو اس واسطے میں پہلے کیتی ہے تاکہ میں اپنے وعدے مطابق گوجرا لے پہنچنا۔ دعا کرے سو اللہ پاک سفر بخیر فرماوے اور اللہ پاک اج دی تعلیمات تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔